وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ الحمدللہ الواحد الاحد الفرد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن هذا القرآن يهدي للتي هي أقوم ويبشر المؤمنين الذين يعملون الصالحات أن لهم أجرا كبيرا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم چند جدوں وی آسمان تے چمکدا اے مینوں لگدا اے میرے آقا دی تلی ورگا او دے شہر پیار دا ہر پتھر نظر آندا اے سونے دی ڈلی ورگا تے او دا ہر ایک یار مینوں انج لگدا جویں پھل گلاب تے کلی ورگا یارو قسم خدا دیئے نہیں کوئی سونا میرے نبی ورگا حضور دا جواب نہیں جواب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے لا جواب نو تو لا جواب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے خزینے دی بات نہ نگینے دی بات کر خزینے دی بات نہ نگینے دی بات کر او کملیا حضور دے پسینے دی بات کر کملیا حضور دے پسینے دی بات کر چھوڑ پراں او پراں چھوڑ پراں
ذکر گلاب رہن دے لا جواب نو تو لا جواب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے جس دن دا میں پڑھیا ہے رب دے قرآن نو سین لایا سونے مصطفیٰ دے فرمان نو جس دن دا میں پڑھیا ہے رب دے قرآن نو سین لایا سونے مصطفیٰ دے فرمان نو چھوڑ پرا اپرا چھوڑ پرا اور کوئی کتاب رہن دے لا جواب نو تو لا جواب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے حضور دا جواب نہیں نبی دے صحابہ ساڈی اکھیاں دے تارے ہیں نبی دے صحابہ ساڈی اکھیاں دے تارے ہیں حسن و حسین سانو جان تو بھی پیارے ہیں حسن و حسین سانو جان تو بھی پیارے ہیں جنتی نواب نے او جنتی نواب نے نواب رہن دے جنتی نواب نے نواب رہن دے لا جواب نو تو لا جواب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں دوستوں بزرگوں پردے اندر بیٹھ کے سننے والی میری معززات مکرمات اسلامی روحانی ماؤں اور بہنوں اللہ تعالیٰ دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا سب تو پہلے میں اپنے مالک و خالق اللہ رب العالمین دا انتہائی زیادہ شکر گزار ہاں کہ جس اللہ احکم الحاکمین نے اپنی توفیق خاص نال میں نہ چیز انسان نو وعدہ وفا کرن دی توفیق عطا فرمائی اپنے ان احباب دا بھی شکر گزار ہاں جنہاں نے قرآن و سنت دیاں باتاں سنن سنان واسطے حاضری دا موقع دیتا میری مراد اس مسجد اس مرکز دی انتظامیہ معاونین منتظمین احباب جماعت بالخصوص محترم الشیخ قاری المقری محترم مولانا قاری محمد اصغر راشد صاحب اکاڑوی حفظہ اللہ تعالی تمام احباب دیاں محنتاں کوششاں کاوشاں اپنی بارگاہ عالیہ قبول فرما لے آج دی اے عظیم الشان فقید المثال کانفرنس اللہ تعالی دی توفیق و رحمت نال بڑی ہی کامیابی نال انعقاد پذیر ہے میں دعا گو ہاں جن جن بھائیاں نے جس انداز نال بھی آج دس پروگرام واسطے محنت کوشش کی تھی اللہ سارے دی محنت قبول فرما لے میرے تو پہلے میری جماعت دے نامور خطبہ اپنے اپنے مخصوص انداز اندر جاندار خطاب فرما چکے نے اللہ تعالیٰ سارے علماء دی حاضری نو قبول فرما لے تسی جتنے آئے ہو اللہ دی رضا و رحمت واسطے اللہ تہاڈا سارے دا آنا قبول فرما لے حضرات محترم میرے ذمے میرے شیخ نے موضوع لگایا عظمت قرآن اور قرآن والوں کی شان میں کوشش کراں گا اس سے حوالے نالی چند معروضات تساں احباب دے سامنے رکھا جس طرح اللہ تعالیٰ نے والدین دے کچھ حقوق ساڑے ذمہ لائے جس طرح ساڑے بیوی بچیاں دے کچھ حقوق نے
ہمسایاں دے کچھ حقوق نے، اسی طرح قرآن پاک اللہ تعالیٰ دے اس کلام دے بھی کچھ حقوق نے جڑے ساڑے ذمے نے، جڑے اسی ادا کرنے۔ محدثین نے قرآن مجید دے موٹے موٹے 5 حق بیان کیتے۔ قرآن مجید دا پہلا حق، چونکہ قرآن والیاں دی مجلس ہے اور قرآن دی بڑی عظیم درسگاہ دے اندر بیٹھے ہیں، اللہ دی توفیق و رحمت نال مینوں پتہ چلیا حفظ دی کلاس ترتیب نال چل رہی ہے، بچے ماشاءاللہ فراغت حاصل کر رہے ہیں۔ بھائیو، قرآن مجید دا پہلا حق ساڑے ذمہ ہے کہ صدقے دل نال اللہ دے قرآن تے ایمان لے آندا جائے، کہ قرآن واقعی اللہ دا کلام ہے اور اس بات اندر کسی قسم دا کوئی شک نہیں، لا ریب فی، قرآن لا ریب کتاب ہے اور اللہ دا کلام ہے۔ قرآن مجید دا دوسرا حق ساڑے ذمہ ہے کہ ایدی تلاوت کیتی جائے، کثرت نال انہوں پڑھیا جائے۔ قرآن بار بار پڑھی جان والی کتاب ہے۔ قرآن مجید دا تیسرا حق، قرآن مجید دے معنی مفہوم نو سمجھیا جائے۔ قرآن کہندا کی ہے، قرآن ساڈے نال گل کی کردا ہے۔ قرآن مجید دا چوتھا حق ہے کہ دے تے ایمان لے آن تو بعد، انہوں پڑھن تو بعد، دا علم حاصل کرن تو بعد پھر دے تے عمل کیتا جائے۔ قرآن دے احکامات نو سمجھن تو بعد انہاں تے عمل پیرا ہوئے انسان۔ اے بڑا وڈا حق جے قرآن پاک دا، اور بڑا اہم ہے، بڑا ضروری ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، میں خواب وچ ویکھیا ایک بندہ بیٹھا ہے تے دوسرا لیا کہ وہ سر تے پتھر مار دا ہے، وہ دا سر پھٹ جاندہ ہے، پتھر دور جا کے گردا ہے، وہ بندہ دوڑ دا ہے، فرشتہ پھر جناب وہ پتھر چوک کے واپس لے کے آندا، جدوں واپس آندا ہے تو اس بندے دا سر پھر سلامت ہوتا ہے، وہ پھر سر تے مار دا ہے، پھر سر پھٹ جاندہ ہے۔ میں پوچھیا فرشتیانوں کہ یہ کون ہے؟ تو میں نے جواب ملیا، اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم، اے تہاڈی امت دو بندہ ہے جنہوں اللہ نے علم دیتا سی پر عمل نہیں سی کردا۔ علم ہے سی، عمل نہیں سی۔ تسی جنہیں بیٹھے ہو، ٹھیک ہے تسی عالم دین نہ ہوو گے، پر تانوں یہ تے علم ہے نا بھی نماز فرض ہے، یہ تے علم ہے نا بھی والدین دے حقوق دی پاسداری کرنی ہے، ہمسایاں دے کی حق نے، بہن بھائیاں دے کی حق نے، علم ایسی عمل نہیں سی کردا۔ بالخصوص نماز دے معاملے چ بڑی سستی کردا سی، عشاء تے فجر دی نماز دے تے بڑی بھاری ہوندی سی، تاں اینوں عذاب دیتا جا رہا ہے۔ اور ہیر پنڈ دے باسیو، گردو نواں تو آن والے ہو، اے عذاب قیامت تو پہلے دیتا جا رہا ہے، اجے قیامت آئے گی، حساب و کتاب دے سلسلے بعد اندر۔ عمل اتنا ضروری ہے۔ قرآن مجید دا 5واں حق ساڑے ذمہ ہے کہ قرآن دی نشر و اشاعت نو عام کیتا جائے، ایدی تعلیم نو عام کیتا جائے، اور اے ذمہ داری صرف قاری صاحب دی نہیں، کسی عالم دین یا خطیب دی نہیں، ہر مسلمان دی ذمہ داری ہے بھی قرآن دی نشر و اشاعت نو عام کرے۔ ٹھیک ہے تسی قاری قرآن نہیں ہوو گے، تسی عالم دین نہیں ہوو گے، کم از کم جڑے لوگ دین دا کام کر رہے ہیں، دینی درسگاہ چلا رہے ہیں، قاری نے، عالم نے، انہاں لوگاں دے دستو بازو تے بن سکتے ہو نا، معاون تے بن سکتے ہو قرآن دی نشر و اشاعت واسطے۔ مگر بڑی معذرت نال اسی یہ دے برعکس ہاں، آج کوئی عالم دین مسجد بنا لے، دینی درسگاہ بنا لے، تے لوگ پتہ ہے کی کہندے نے، فلاں مولوی صاحب نے بھی فیکٹری بنا لی، فلانے مولوی صاحب نے اپنا کاروبار شروع کر دیتا ہے، کی کر رہے ہیں؟ انہیں مسجد نہیں بنائی، اوتے کی کردہ آخر مدرسہ بنائی بیٹھا، کردہ کی یہ نمازہ پڑھاندہ ہے، بچے پڑھاندہ ہے، کی پڑھاندہ ہے؟ قرآن پڑھاندہ ہے۔ اچھا اینو تسی فیکٹری کہندے ہو، اینو تسی مل کہندے ہو، اینو کاروبار کہندے ہو،
یہ گل کوئی انڈیا دا بتاں دا پجاری ہندو کہے، کوئی اسرائیل دا یہودی کہے، کوئی امریکہ دا عیسائی کہے تے گل مننے چاہتی ہے، تے مسلمان بھی یہ کہے کہ مولوی صاحب نے فیکٹری لا لی۔ میرے بھائیو، تہاڈی گلی اندر، تہاڈے بازار اندر 10 پرائیویٹ سکول بن جان انگلش پڑھان والے، کدی کوئی بندہ نہیں کہے گا انہیں بھی فیکٹری بنا لی، انہیں بھی میل لا لی، انہیں بھی کاروبار شروع کیتا ہے۔ جڑا بٹھا کے لوگاں نو قرآن پڑھائے، دین پڑھائے، انہوں کہیں دے اپنا کاروبار شروع کر لے۔ بھائی یہ تے ہر مسلمان دی ذمہ داری ہے قرآن دی نشر و اشاعت نو عام کرے۔ میں تے کہنا ہر گلی اندر، ہر محلے اندر دینی درسگاہ ہونی چاہیے، قرآن دی درسگاہ ہونی چاہیے، کسے گلی دے بچے دین دی تعلیم تو محروم نہ رہ جا۔ معاون بنو ایسے لوگاں دے، بازو بنو ایسے لوگاں دے، قرآن دی نشر و اشاعت واسطے ایک دوسرے دے ساتھی بن جاؤ۔ قرآن دا حق کے ساڑھے ذمہ، مگر اسی اللہ دے قرآن تو بڑے دور، اتنے دور اللہ دے قرآن تو اتنے دور۔ میں دیکھ رہا سی سوشل میڈیا تے ایک بندے نے ویڈیو اپلوڈ کی تھی لوگاں نو سمجھان واسطے۔ ایک سکول دے اندر نا ایک ٹیچر بچیاں نو کہندا بیٹا اسی سکول ایک لائبریری قائم کیتی ہے، اسی چاہنے ہیں کہ اس لائبریری اندر مختلف قسم دیاں کتاباں رکھیے، لوگ پڑھیا کرنگے، مطالعہ کرنگے، علم، پر ساڑھے کوئی اتنا بجٹ نہیں کہ اسی جناب وہ لائبریری کتاباں نال بھر دئیے، تو اسی ساڑھے نال تعاون کرو۔ استاد جی کی کریے؟ بیٹا تواڈے گھراں اندر بہت ساری ایسیاں کتاباں ہونگیاں جنہاں دی تانوں ضرورت ہی نہیں، ایسیاں کتاباں ہونگیاں جڑیاں تواڈے نزدیک ضائع ہو رہیاں نے گھراں وچ، تواڈے نزدیک انہاں دی کوئی اہمیت نہیں، وہ کتاباں لے آؤ، سانو جمع کراؤ، اسی لائبریری دی زینت بنائیے۔ ٹھیک ہے جی۔ اگلا دن ہویا بچے بیگ بھر کے لے آیا، کنیاں لے آیا؟ میں 10 لے آیا، میں 5 لے آیا، میں 4 لے آیا، میں 3 لے آیا۔ انیاں کتاباں لے آؤ، بخاؤ کیڑیاں کیڑیاں۔ بچیاں نے بیگ کھول کے جدوں کتاباں کڑیاں تے ساری قرآن پاک سا۔ وہ بندہ رون لگ گیا، کہندا بیٹا میں تو انہوں کیا سی او کتاباں لے آنیاں نے جنہاں دی تواڈے نزدیک اہمیت ہی کوئی نہیں، او لے آنیاں نے جڑیاں کریں ضائع ہو رہی ہیں، تسی قرآن لے آئے ہو۔ جڑی گل بچیاں نے کیتی ہے نا شاید ہیر پنڈ والے ہو تواڈے سینے چتر جائے۔ بچے کہنے لگے استاد جی جدوں دی ہوش سنبھالیے اے ہی تا کتاب ویکھیے جنہوں کدی کسے کھول کے نہیں ویکھے، اے کتاب ہے ساڑھے کار 4 غلافیں ٹکی کدی نہیں کسے کھولے۔ ہاں جدوں بڑی امشیرہ دی شادی سی نا دے سر تو اسی ضرور گزاری سی۔ ایک دفعہ پرے پچایت دا مسئلہ بن گیا تے ابا جی لے گئے سن چوک کے قرآن تے ہاتھ رکھ کے جھوٹی قسم دین واسطے۔ بابا جی ساڑھے بیمار سن تے موت دے قریب سن، ادو سورہ یاسین پڑھی سی سارے نے لڑ کے۔ سانو قرآن بندے مارن واسطے یاد آندا، جھوٹیاں قسماں واسطے یاد آندا، قرآن انہاں کماں واسطے نہیں سی آیا۔ قرآن تیری میری رشد و ہدایت واسطے آیا، کامیابی واسطے آیا، لیکن اسی قرآن تو دور ہاں۔ یہی تے وجہ ہے نا جگہ جگہ تکے کھا رہے ہیں، ذلیل ہو رہے ہیں، پریشان ہو رہے ہیں۔ قرآن دے قریب آؤ، تو انہوں پتہ ہی نہیں قرآن مجید نال تعلق جوڑن دے، قرآن مجید دی تلاوت کرن دے فوائد کتنے زیادہ ہیں۔ آؤ آج دی اس مجلس دے اندر میں تواڈے سامنے تعلق بالقرآن دے چند فوائد بیان کراں۔ اگر تسی قرآن نال تعلق جوڑ لو، قرآن نال پیار پا لو، اللہ دے قرآن نو کثرت نال پڑھن والے، علم حاصل کرنے والے بن جاؤ، اللہ تعالیٰ تو انہوں دنیا آخرت فیدے کڑے عطا کریں گے، صلہ کی لبے گا تو اے میں گل تاں بیان کرن لگا چونکہ انسان دی فطرت ہے، انسان حریص ہے، انسان چاہتا ہے میں محنت ادو کراں جدوں مینوں بدلے کچھ لبے۔ میں تو آج فائدے دسنا، قرآن پڑھو گے نا، قرآن نال تعلق جوڑو گے تو تانوں فائدہ کی لبے تاکہ رغبت بن جائے، قرآن نال محبت پیدا ہو جائے۔ آؤ ذرا توجہ کرے جی، اللہ دے قرآن تے غور کرے۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے
اللہ رب العالمین فرماتے ہیں ان ھذا القرآن یہدی للتی ہی اقوم ویبشر المؤمنین الذین یعملون الصالحات ان لهم اجرا کبیرا۔ اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا۔ اللہ رب العالمین فرماتے نے دنیا کائنات دے لوگو، فرمایا ان ھذا القرآن، فرمایا بے شک اے جڑا قرآن پاک ہے، اے جڑا کلام حمید ہے، اے جڑا اللہ دا قرآن ہے، ان ھذا القرآن یہدی للتی ہی اقوام، فرمایا قرآن قوماں نو راہ ہدایت وال بلند ہے، قوماں دی ہدایت وال رہنمائی کرنے والی کتاب ہے۔ انہاں لوگاں نو غلط رستیاں تو ہٹا کے صراط مستقیم دا درس دے دیئے کتاب، لوگاں نو اللہ دی جنت وال بلان والی کتاب ہے، لوگاں دی رشد و ہدایت دا سامان بننے والی کتاب ہے۔ ان ھذا القرآن یہدی للتی ہی اقوام، فرمایا قوم واسطے قرآن نو باعث ہدایت بنا دیتا گیا ہے، باعث رحمت بنا دیتا گیا ہے۔ اللہ اکبر۔ اللہ تعالیٰ فرماتے ہیں وَيُبَشِّرُ الْمُؤْمِنِينَ، پھر قرآن پاک مومنین واسطے بشارتاں بیان کردہ ہے، خوشخبری بیان کردہ ہے۔ کیڑے مومنہ واسطے؟ الَّذِينَ يَعْمَلُونَ الصَّالِحَاتِ، جڑے لوگ دیتے ایمان لے کے آئے پھر اپنی زندگی انہوں نے عمل نہ سجا لی، یعنی قرآن تے ایمان لے آندہ، پھر قرآن دے احکامات دے مطابق زندگی گزاری، اللہ دے قرآن نال پیار کیتا، قرآن تے عمل بھی کیتا، قرآن نال محبت پائی، پھر قرآن نو اپنی زندگی دا اوڑنا بھی چھوڑا بنا لیا، قرآن نال پیار کیتا، پھر قرآن نے جڑا جڑا حکم دیتا وہ دی پابندی اختیار کیتی۔ ایسے لوگاں واسطے اللہ دا قرآن بشارت بیان کردہ ہے، خوشخبری بیان کردہ ہے۔ خوشخبری سنیا جے، اللہ فرماتے نے ان لہم اجرا کبیرا، مولا کریم فرماتے نے اسی ایسے لوگاں واسطے بڑا بڑا اجر تیار کیتا ہے، اجر کبیر تیار کیتا ہے، بہت بڑا اجر، بڑا بڑا اجر اللہ تعالیٰ نے انہاں واسطے تیار کیتا ہے جنہاں قرآن نال پیار پا لیا، جنہاں قرآن دی تلاوت کیتی، جنہاں قرآن نال تعلق جوڑیا، جنہاں قرآن دی تعلیم حاصل کیتی، جنہاں قرآن تے عمل کمایا۔ اللہ فرماتے نے ان لہم اجرا کبیرا، اسی بڑا بڑا اجر تیار کیتا انہاں واسطے، اسی بڑا بڑا اجر دینا انہاں لوگاں نو۔ حضرات محترم دا یار ذرا گل نو سمجھو نا، گل نو سمجھو، اے گل پتہ ہے کون کر رہا ہے، اے خوشخبری پتہ ہے کون سنا رہا ہے؟ میرا مالک و خالق خوشخبری سنا رہا ہے۔ حضرات محترم اے وڈے اجر والی جڑی آفر دیتی جا رہی ہے، اے میرے رب دی طرفوں آفر ہے۔ میری مجلس دے اندر تسی جننے لوگ بیٹھے جے، تسی تنہا لوگ جے، سمجھدار بندے جے، پھر پنڈ والے ہو لاہوریو گل سنیا جے، سائی وال تو آن والا ہے پردیسی، بڑے محبت دے پھول لے کے آیا تواڈے واسطے، بڑی قیمتی بات تانوں دسنا چاہنا۔ حضرات محترم غور کریا جے، غور کریا جے، میرا اللہ کہندا میں بڑا بڑا اجر عطا کرنا ہے۔ اللہ اکبر۔ میں تواڈے سامنے کوئی آفر بیان کراں، میں اپنی حیثیت دے مطابق کرنی ہے، تسی کسے دے سامنے کوئی آفر رکھ دیو، تسی اپنے قد کاٹ دے مطابق اپنی حیثیت دے مطابق رکھنی ہے۔ تے اے آفر میرا رحمان دے رہے ہیں۔ اللہ اکبر، میرا اللہ سب نالوں وڈا ہے، اللہ آفر دے رہے ہیں۔ اللہ فرماندے نے میں بڑا بڑا اجر عطا کراں گا۔ لاہوریا گل تے غور کرنا یار، میرا اللہ ساریاں نالوں وڈا ہے، تے جدوں میرا رب وڈا اجر عطا کرے گا او کتنا بڑا اجر ہوئے گا۔
میرا اللہ جڑا اجر عطا کرے گا اللہ تے سب نالوں بڑا ہے. ہر بندہ اپنی حیثیت دے مطابق گل کردا ہے, اللہ اپنی شان دے مطابق گل کردا ہے. تے میرے اللہ تو وڈی کوئی چیز نہیں. میرا اللہ اتنا بڑا ہے زمین و آسمان نو اپنی انگلیاں تے لپیٹ لے. میرا اللہ اتنا بڑا ہے. اللہ اکبر. زمین بنان والا, آسمان بنان والا, اللہ اکبر. چاند سورج بنان والا, ستارے بنان والا, جنوں انسان نو پیدا کرن والا, کائنات دا نظام چلان والا اللہ ہے. تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر. للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا و اناسا ویجعل من یشاء عقیما انہو علیم قدیر. قل اللہم مالک الملک تعطی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر. میرا اللہ بڑیاں بڑیاں طاقتاں والا, بڑی بلند و بالا ذات ہے میرے کائنات دے رب دی. اللہ اکبر. جدوں اللہ بڑا اجر عطا کرے گا او کتنا بڑا اجر ہوئے گا ساڈے وہم و گمان اندر بھی نہیں, ساڈیاں عقلاں ختم ہو جاون. اللہ اتنا بڑا اجر عطا کرن گے. لہذا سونے ویر اللہ دے قرآن نال پیار پا لے, اللہ دے قرآن نال محبت کر لے, بڑا بڑا اجر لبنا ہے. شان قرآن والے آندہ تنوں دسا, قرآن والے آندہ ایڈا اچھا شان ہے. کائنات دے رب نے انہاں نوں ساریاں تو بڑا اجر عطا کرنا ہے, بہت بڑا اجر اللہ نے عطا کرنا ہے. لہذا آؤ قرآن نال یاری لائیے, آؤ قرآن نال پیار پائیے, قرآن والا بن جا قرآن والا. اللہ دی قسم ہے قرآن والے آندہ شان بڑا اونچا ہے. اے قرآن دا, قرآن صاحب قرآن دا شان تے میں تنوں کی دساں. قرآن اتنی بابرکت اور پر رحمت عظمت علی کتاب ہے, اسی تے انسان ہو. حافظ قرآن دی تے کی شان میں بیان کراں تواڈے سامنے. قرآن نال جیڑی چیز جڑ جائے اللہ انہوں ہی شان دے دیندے نے. انسان تے بڑی بڑی قاری قرآن دا تے شان کیا کہنے. قرآن نال اے تسی بازاراں چ چل کے آئے ہو, کنے کاغذ تسی ویکھے جڑے نالیاں چ ڈگے پیسے پیراں تھلے آ رہے سن, ہواواں چڑ رہے سن. ہے تے او وی کاغذ ہی ہے نا جڑا قرآن دا ورق بنیا, کاغذ ہی ہے نا. گریا ہوئے زمین تے سادے تو سادہ بندہ بھی چک کے چم کے انہوں بلند جگہ تے رکھ دیندہ ہے. کیوں؟ ایک کاغذ عام نہیں ہے, تعلق اللہ دے قرآن نال جڑ گیا. اللہ تے اس کاغذ نو بھی عزت دیندہ ہے جدا تعلق قرآن نال ہوئے تے بندے دا کڈا اونچا شان ہوئے گا. لکڑیاں دنیا تے بننا بندیاں, کئی دروازے بنان دے کام آئیاں, کئی فرنیچر بنان دے کام آئیاں, کئی جلان دے کام آئیاں. وہ بھی لکڑی ہوندی جڑی قرآن دی ریل بندی ہے. ہر بندہ ہوندہ احترام کردہ ہے. کیوں؟ اللہ تے اس لکڑ نو بھی عزت دیندے نے جدا تعلق قرآن نال ہوئے تے حافظ قرآن دا کڈا اونچا شان ہوئے. کپڑے دنیا تے بنو باندے, کئی پردے بنان دے کم آئے, کئی لباس بنان دے کم آئے, کئی میت دا کفن بنان دے کم آئے. ہے وہ بھی کپڑا ہی ہے جڑا قرآن دا غلاف بنے ہے. پڑھے یا کوئی نہ پڑھے, غلاف نو تے چاڑ کے مائی روزانہ ہی رکھ دیا. ادب کیوں؟ تعلق قرآن نال جڑ گیا. اللہ تے کپڑے نو عزت دے دیندے نے جے تعلق قرآن نال ہوئے تے تسی تے پھر انسان ہو. آؤ ذرا توجہ کرے آجے مسلمان بھائیو, اللہ دے قرآن نال جناب یاری لالو, قرآن نال تعلق جوڑ لو, قرآن پڑھیا کرو. اللہ رب العالمین توڑے تے مہربان ہو جانگے. توجہ کرے آجے, اللہ دے قرآن, قرآن نال پیار کر. اللہ دے قرآن, قرآن نال پیار کر. محشر دے وچ کم جسے ہونا تینوں جنت وچ لے جانا. محشر دے وچ کم جسے ہونا تینوں جنت وچ لے جانا. ہے کامل ایمان, ایمان نال پیار کر. اللہ دے قرآن, قرآن نال پیار کر. پیارے نبی تے جو ہویا نازل
جگ دی ہدایت واسطے کامل جگ دی ہدایت واسطے کامل اس دے وچ انمول خزانے دستے خود محبوب خدا نے اس دے وچ انمول خزانے دستے خود محبوب خدا نے پڑھ سورت رحمان رحمان نال پیار کر پڑھ سورت رحمان رحمان نال پیار کر اللہ دے قرآن قرآن نال پیار کر جس نے لائی اس نال یاری بولے اجاسی حافظ و قاری بولے اجاسی حافظ و قاری اچھا ہو سینہ میں نامی دنیا کرسی یار سلامی اچھا ہو سینہ میں نامی دنیا کرسی یار سلامی ملسی ایسی شان قرآن نال پیار کر اللہ دے قرآن قرآن نال پیار کر اج دا مسلمان اس تو دورے تائیوں دنیا تے مجبورے تائیوں دنیا تے مجبورے جد تائیں رہے اسی اس دے تابے بن دے رہے ہر جاتے فاتح جد تائیں رہے اسی اس دے تابے بن دے رہے ہر جاتے فاتح حق دا کر اعلان قرآن نال پیار کر اللہ دے قرآن قرآن نال پیار کر اللہ فرماتے نے ان لہم اجرن کبیرا اسی بڑا بڑا اجر عطا کرنا ہے قرآن والیاں نو بڑا شان عطا کرنا ہے ہن توجہ کریا جے غور کریا جے قرآن پاک نال یاری لان دا پہلا فائدہ بیان کرن لگا اللہ اکبر قرآن نال تعلق جوڑن دا قرآن پڑھن دا پہلا فائدہ میری مجلس اندر تسی جننے بندے آ کے بیٹھے جے ہر بندہ دکھی نظر آندا ہے ہر بندہ پریشان نظر آندا ہے زندگی اندر قرار کوئی نہیں رہ گیا کوٹھیاں موجود نے گڈیاں موجود نے دولتاں موجود نے شہرتاں موجود نے مگر سکون موجود کوئی نہیں قرار کوئی نہیں زندگی اندر بے چینیاں بڑیاں آ گئیاں نے میرے مسلمان بھائیو پہلی وجہ تے وے اللہ اکبر اسی سمجھ لے آئے جنی دولت بہت ہی کما لوانگے اتنا سکون زیادہ ہوئے گا جنی شہرت بہت ہی کما لوانگے اتنا اطمینان زیادہ ہوئے گا اللہ اکبر حالانکہ بالکل سرے تو ہی غلط گالے دولت اندر کدی سکون نہیں لبیا اگر دولت سکون ہوندا مینوں دس نہ کرون کافر دے خزانے دیاں چابیاں بھی اٹھاں دیاں قطاراں لے کے جاندیاں سن پر سکون لبیا نہیں لبیا اللہ نے خزانیاں سمیت زندہ زمین اندر دنسا دیتا سکون دولتاں دے اندر نہیں اگر چودراں اندر سکون ہوندا نمرود دے سر چ جتیاں کدی نہ پیندیاں اگر نمبرداریاں سکون ہوندا فرعون نو غوطے دے کے نہ ماریا جاندا سکون دے اندر نہیں اللہ اکبر لہذا مسلمان بھائیو دولت دے پیچھے نہیں دوڑنا قرآن والی دولت دے پیچھے دوڑنا ہے قرآن والی دولت نو سینے لانا ہے جڑی قسمت تے جلہ دولت لکھی ہو لب جائے گی قرآن والی دولت نو سینے لال ہے سکون لب جائے گا سکون مل جائے گا حضرات محترم اللہ دے قرآن نال یاری لاؤ سکون دولتان دے اندر نہیں جے میں بڑے بڑے کروڑاں پتی بندے ویکھے نے میں فیصلہ آباد جی تھے جمعہ پڑھانا نا تو انہوں پتہ ہے فیصلہ آباد ایک سندھی شہر بڑیاں ملاں فیکٹریاں اکثر لوگ آندے نے وڈے وڈے نا ملاں فیکٹریاں جمعے تو بعد کہن گے مولانا دعا کرے آجے پریشان بڑے ہیں ٹینشنہ بڑی تے میں مزاح دے طور تے انہوں نے کہنا حاجی صاحب تسی بھی پریشان ہو پھر ساڈا تے کاکھ بھی نہیں رہا تسی بھی پریشان ہو کاری صاحب کی مطلب میں کیا ملاں فیکٹریاں دے مالک ہو تے تسی بھی پریشان اگوں کہنے نے کاری صاحب کو ملاں بنانا سکون تھوڑی لب جاندہ اوے تو انہوں مزدور فٹ پات تے خراٹے مار دے نظر آنگے تے کروڑاں پتی نیند دی گولی دے بغیر سوندے بھی نہیں دولتاں ایک سکون نہیں آگا سکون کے چیز اندر اللہ فرما دینے الذین آمنوا وتطمئن قلوبهم بذکر اللہ
الا بذکر اللہ تطمئن القلوب۔ اللہ اکبر، دلاں دا سکون چاہیے، دلاں دا سکون اللہ دے ذکر اندر ہے، قرار چاہیے، قرار اللہ دے ذکر اندر ہے۔ میرے مسلمان بھائیو، آج قرآن دے قریب آ جاؤ، اللہ سکون دے دے گا۔ اللہ دا ذکر کریا کر، اللہ دا ذکر پتہ ہے کس چیز دا نام ہے؟ انا نحن نزلنا الذکر و انا لہ لحافظون۔ قرآن اللہ دا ذکر ہے، کتے فرمایا ان الصلاۃ تنہا عن الفحشاء والمنکر ولذکر اللہ اکبر۔ نماز اللہ دا ذکر ہے، قرآن پڑھیا کر سکون چاہیے، نماز پڑھیا کر سکون چاہیے، سکون چاہیے، پھر قرآن پڑھن والا بن جا۔ اللہ دے ذکر نال اپنی زبان نو تار رکھیا کر، سکون اللہ دے ذکر اندر ہے۔ آج سکون ساڑیاں زندگیاں کسے وجہ کر کے کوئی نہیں، سانو قرآن نال پیار کوئی نہیں، قرآن دی تلاوت ساڑے گھر اندر کوئی نہیں۔ کدی او دور ہویا کردا سی قرآن دی تلاوت مسلمان دی پہچان ہوندی سی، پہچان تسی تے بارڈر دے قریب رہن والے لوگ جے۔ اللہ اکبر، میرے بزرگ جان دے نے جدوں پاکستان ہندوستان کٹھا ہویا کردا سی، ساڈے اس ملک دے اندر، ساڈے انہاں علاقیاں دے اندر ہندو بھی رہندے سن، سکھ بھی رہندے سن، عیسائی رہندے، مسلماناں دے نال باہمی انہاں دے تعلقات اچھے ہویا کردے سن۔ حضرات محترم صبح فجر دی نماز تو بعد انج لوگ اپنے گھروں نکل دے، ایک دروازے دے سامنے گزرے، اندر بابا جی قرآن دی تلاوت کردے پینے، ماں جی قرآن دی تلاوت کردیاں پیاں نے، لوگ رک رک کے قرآن دی تلاوت سنن لگ جاندے تے بے ساختہ کیا کردے۔ ایک ہر مسلماناں دا گھر ہے، ایک ہر قرآن والیاں دا گھر ہے۔ اللہ اکبر، قرآن دی تلاوت تیری میری پہچان ہوندی سی، مگر بڑی معذرت دے نال اج بھی جناب حضرات محترم کئیاں محلے اندر عیسائیاں دے گھر موجود نے، سکھاں دے گھر موجود نے، مگر معذرت دے نال ادھر بھی مجرے دی آواز ہے، ادھر بھی مجرے دی آواز ہے، ادھر بھی موسیقی ہے، ادھر بھی موسیقی ہے۔ مینوں دس سکون کتھوں لبے، مینوں دس قرار کتھوں لبے؟ میری شادی انج دی کوئی نہیں رہ گئی جتھے بینڈ باجا نہ ہوئے، جتھے ڈھول ٹمکا نہ ہوئے، جتھے نچن دا پروگرام نہ ہوئے۔ اللہ اکبر، کدیوں جناب معاشرہ ہوندا سی، حضرات محترم قرآن دی ہے تا حق مہر قرار پا جاندیاں سن۔ آج ساڈے معاشرے وچ قرآن نال پیار کوئی نہیں، تدے تے سکون کوئی نہیں، اطمینان کوئی نہیں زندگی اندر۔ میرے مسلمان ویر، اگر سکون چاہنا زندگی اندر، الا بذکر اللہ تطمئن القلوب، اللہ دے قرآن سینے لا لے، اللہ دے ذکر اندر دلاں دا سکون ہے۔ اللہ دا ذکر کریا کر، چلدا پھردا اٹھدا بیندا رب دا قرآن پڑھیا کر، سکون مل جائے گا، قرار لب جائے گا۔ سکون دا متلاشی ہے، قرار دا متلاشی ہے۔ زندگی دیاں ٹینشناں ختم کرنا چاہنا ہے، اللہ دا ذکر کریا کر ویر جی، اللہ دا ذکر کریا کر۔ حضرات محترم یوٹیوب دے اتے آج بھی انڈیا دے اداکار دا انٹرویو موجود ہے، بڑا مشہور انہاں دا اداکار، بتاں دا پجاری جے، بتاں دا پجاری ہے بھی فلمی بندہ جناب، نچن ٹپن والا بندہ۔ او دی ایک گل میں تینوں سناواں، او کہندا جی مینوں بیماری لگ گئی بڑی وڈی، میرے دل نوں قرار نہیں ملدا، بے چینیاں ختم نہیں ہوندیاں۔ او امریکہ چلا گیا، کینیڈا گیا، بڑے وڈے وڈے ڈاکٹراں کولوں نے علاج کرایا تے مایوس ہو کے واپس آ گیا، آندا مینوں سکون نہیں لبیا۔ کسی ایک مجلس دے اندر ایک مسلمان ڈاکٹر نال دی ملاقات ہوئی، کہندا ڈاکٹر جی میں تہاڈا بڑا نام سنیا ہے، تسی بڑے دل دے ماہر ڈاکٹر ہو، سپیشلسٹ ڈاکٹر ہو، مینوں بھی کوئی دسو نا دوائی، مینوں کوئی دسو نا ایسا نقصہ کہ میرے دل دا قرار مینوں لب جائے۔ تے ڈاکٹر بندہ کوئی ایمان والا کہن لگا اللہ دیا بندیا میرے کول تیرا علاج تے بڑا بہترین ہے بھی مفت والا علاج، پیسہ بھی ایک نہیں لگے گا تے علاج بھی ہو جائے گا، مگر میرا دل کہندا تو دیتے عمل ہی نہیں کرے گا، میرا دل کہندا تو جناب نقصان نہیں اپنائے گا۔ کہندا بڑی عجیب گل ہے، میں کروڑاں روپے لا کے مایوس ہویا بیٹھا ماں، تسی کہندے میں مفت والا علاج نہیں کراں گا، دسو کی کرنا ہے؟ تے ڈاکٹر صاحب نے اس بندے نو قرآن تحفے چ دیتا، کہن لگا اللہ دا قرآن لے جا، دعائی دے طور تے، میڈیسن دے طور تے، ڈیلی روٹین نال ایک رکوع اللہ دے قرآن دی تلاوت کریا کر، ایک ہفتہ پڑھ اللہ دا قرآن، پھر مینوں 10 صلات و واقعات کی نے۔ پھر ڈاکٹر نہیں ہو بندہ اداکار خود اپنے انٹرویو چ دسدا ہے، لوگو اللہ دی قسم ہے میں ایک ہفتہ اللہ دے قرآن دی تلاوت کردا رہیا ہاں، جیڑا سکون امریکہ دے ڈاکٹراں دے ذریعے نہیں لبیا، کینیڈا دے ڈاکٹراں دے ذریعے نہیں لبیا، کروڑاں روپے لا کے نہیں لبیا، او مینوں سکون لبیا اللہ دا ذکر کرن نہ لبیا، مینوں قرآن پڑھن نہ لبیا۔ ایتھے گل ایک سوچن والی ہے، ہیر پنڈ دے باسیو، گرد و نواں تو آن والے
مسلمان بھائیو یار ایک بتاں دا پجاری ایک نچن ٹپن والا بے حیا بندہ وہ قرآن پڑھے اندے دل نو سکون لب گیا ہے انہوں بیماری دی دور ہو گئی ہے انہوں قرار لب گیا ہے پھر ساڑی زندگی اندر بے چینیاں کیوں نے پھر ساڑی زندگی اچ قرار کیوں نہیں ہے وجہ یہ سونے انہیں قرآن پڑھیا اسی قرآن پڑھیا کوئی نہیں انہیں قرآن دی تلاوت کیتی اسی کیتی کوئی نہیں اسی قرآن نہیں پڑھ دے قرآن نال تعلق نہیں جوڑ دے میرے مسلمان بھائی قرار چاہی دے قرآن پڑھیا کر الا بذکر اللہ تطمئن القلوب اللہ اکبر اہل ایمان دا شیوائیں جدوں انہاں نوں سکون دی لوڑ ہوندی ہے وہ اللہ دا ذکر کر دینے الذین آمنوا وتطمئن قلوبهم بذکر اللہ الا بذکر اللہ تطمئن القلوب اللہ دے ذکر اندری خبردار لوگوں خبردار حقیقت اندر دلان دا قرار اللہ دے ذکر اندر ہے دلان دا سکون اللہ دے ذکر اندر ہے قرآن پڑھیا کر سکون لبے گا قرآن پڑھیا کر قرار لبے گا مسلمان ویر توجہ کرے آجے اللہ اکبر پہلا فائدہ قرآن پاک نال تعلق جوڑندہ قرآن پڑھو گے سکون مل جائے گا اللہ اکبر ذکر اللہ دا بڑا نرالا ذکر اللہ دا بڑا نرالا ٹوٹے دلانو جوڑن والا ٹوٹے دلانو جوڑن والا تو ذکر دے موتی رول بندیا اللہ ہی اللہ بول بندیا اللہ ہی اللہ بول بندیا بڑے بڑے تھے پھیرا پا گئے بچ قبران دے ڈیرا لا گئے بڑے بڑے تھے پھیرا پا گئے بچ قبران دے ڈیرا لا گئے کرگن بستر گول بندیا اللہ ہی اللہ بول بندیا اللہ ہی اللہ بول بندیا قرآن نو سینے نالا قرآن نو سینے نالا اللہ تعالیٰ مہربانیاں کر دیں گے مہربانیاں قرآن پاک دی تلاوت دا دوسرا فائدہ تواڈے سامنے بیان کرا قرآن نال تعلق جوڑن دا دوسرا فائدہ آج میرے معاشرے چ بیماریاں بڑیاں عام ہو گئیاں نے ایسی موذی بیماریاں پوچھو میرے بزرگان دے کولوں اینا اپنے بچپن دے اندر اونا بیماریاں دا کدی نا تک بھی نہیں سی سنیا اللہ معاف کرے کسی نو ہیپاٹائٹس دی بیماری کسی نو شوگر دی بیماری کسی نو بلڈ پریشر دی بیماری کسی نو بلڈ کینسر دی بیماری کسی نو ٹی وی دی بیماری بڑیاں بڑیاں بیماریاں ایسی آئیاں نے لوگاں نو پتہ بھی نہیں سی میں حیران ہو جانا 3 سال دے بچے کینسر دے مریض ہو گئے 3 سال دے بچے ٹی وی دے مریض ہوئے پہنے چھوٹے چھوٹے بچے شوگر دے مریض ہوئے پہنے بیماریاں انیاں عام ہو گئیاں نے تے اے جڑی حالیہ بیماری گزری کرونا والی آج تو 5 سال پیچھے چلے جائیے سانو بھی ایدہ نا نہیں سی ہمدہ سانو بھی پتہ کوئی نہیں سی ایسی موذی بیماری آئی پوری دنیا دا دیوالیہ کرا دیتا پوری دنیا دا لاک ڈاؤن ہو گیا پوری دنیا دی معیشت تباہ ہو گئی اللہ اکبر بیماری پھیلی بہ گئے لوگ میڈیا تے کٹھے ہو کے انہاں کہا جی جلسیاں تے پابندیاں لا دیو دینی درس گاواں تے پابندیاں لا دیو نمازی اندر خلا پیدا کر چھڑو کالج بند کرو یونیورسٹیاں بند کرو مدرسے بند کرو بازار چ رش نہ ہوے کا دے لئی اگے جتھے بندے جمع ہوندے نے اوتھے کرونا پھیل جاندا ہے جتھے گیدرنگ ہوندی ہے کرونا دا وار ہو جاندا ہے اے اپنیاں طویلاں لوگاں دیاں حقیقت اندر میں تانوں سبب دساں اس کرونا دا سائیوال تو آن والا پردیسی اصلی سبب تینوں دسے کرونا دا ویر جی اصل سبب کرونا دا پتہ کیے اللہ فرماندے نے ظہر الفساد فی البر والبحر بما کسبت ایدی الناس حقیقی سبب کرونا دا ساریاں بیماریاں دکھاں دا اے وے اوے اللہ دیا بندے ہاتھ تیرے میرے ہتھاں دی کمائی ہے تیرے میرے گندے اعمال دا نتیجہ ہے خشکی تری تے جو بیماریاں جو ظلم جو ٹینشناں پھیلیاں نے او ساڈیاں گناہ نال تعلق جوڑن دا دوسرا فائدہ حضرات محترم اللہ تعالیٰ بیماریاں تو نجات دے دین گے بیماریاں تو اچھا تیسرا فائدہ سن لو قرآن پاک دی تلاوت دا ہن بڑی توجہ کرے اج بڑی قیمتی گل تانوں دسن لگا بندے آندے نے مولانا 40 سال بیت گئے نے دعاواں کردیاں پتہ نہیں کی گل ہے میری دعا ہی قبول نہیں ہوندی بابا جی آندے نے 60 سال ہو گئے اللہ میری دعا نہیں پہ سن دے اوے نہیں بابا جی نہیں میرے ویر جی نہ میری ماں
ایسی گل نہیں کہ اللہ دعاواں نہیں سندا، اللہ دعاواں سندا ہے، اللہ قبول کردا ہے، پر سانو منگن دا ول نہیں آندا، سانو طریقہ نہیں آندا منگن دا، ساڈا منگن دا انداز ٹھیک نہیں۔ دعا قبول کرانا چاہندے ہو، اوے نوجوانوں جڑے جاندے ہو کاہناں دے کول، جادوگراں دے کول، انہاں ڈرامے بازاں دے کول، مال بھی لٹاندے ہو، ایمان بھی لٹاندے ہو۔ میری بہناں نہیں جانا ہے نہ جادوگراں دے کول، نہیں جانا ہے نہ کاہناں دے کول، اپنی عزت نیلام نہیں کرنی، اپنا مال نہیں لٹانا، اپنی غیرت دے ڈاکو نہیں لوگاں نو بنانا۔ اللہ اکبر، نقصہ فقیر لے کے آیا جے، آج تو بعد انشاءاللہ اگر عمل کرو گے اللہ تواڈی کدی کوئی دعا رد نہیں کرنگے۔ دعاواں دی قبولیت دا نقصہ تانوں دس کے جاواں، دعا دی قبولیت دا نقصہ حضرات محترم دعا دا انداز کی اپنانا ہے۔ وضو بنا لینا ہے، وضو بنا لینا ہے تے 4 رکعت 2 رکعت نفلی نماز پڑھنی ہے، صلاۃ حاجہ اللہ اکبر ضرورت دی نماز، وضو بنا کے 2 رکعت پڑھ، اللہ میں اپنی ضرورت دی واسطے نماز پڑھن لگا، 2 رکعت پڑھن لگا، پڑھ 2 رکعت، ویک ٹینشن دور ہوندی ہے کہ نہیں۔ صوفی جریج رحمت اللہ علیہ تے انضام لگا سی نا، بڑا بڑا لوگ مارن نو تیار سن، مار دینا بڑا ولی بنیا پھردا ہے۔ انہاں آکھیا سی یار کرنا تسی جو مرضی کر لیا جے، پھر تھوڑا جا ٹائم تو دیو نا مینوں یار۔ انہاں کی کیتا سی بھلا، صحیح بخاری ہے 2 رکعتاں پڑھیاں تے دعا کیتی اللہ جریج وچ بڑے گناہ ہون گے پر اللہ یہ ظلم تو میں نہیں نہ کیتا، اللہ تو میری مدد کر، مارتے جانا ہے پھر ایڈی ذلت دی موت تے نہ دے مالکا۔ نماز ہی پڑھی سی نا، اللہ تعالیٰ نے شیر خار بچہ جڑا قانون بدل چھڑیا، چھوٹا بچہ ماں دی گود وچ بولیا کہ نہیں بولیا؟ دعا اللہ رد نہیں کرنگے، قرآن نال تعلق جوڑ۔ چوتھا فائدہ تانوں دساں، تسی جننے ویر آئے جے جننے ویر میرے سمیت ساریاں دی خواہش ہے یار اللہ دی رحمت دے مستحق بن جائیے، کیونکہ رب دی رحمت دے بغیر تے کسے نہیں بخشیاں جانا، رب دی رحمت ضروری ہے کہ جنوں رب دی رحمت لب گئی او دا بیڑا بننے لگ گیا، کیونکہ جڑا رحمتی بن جائے او لانتی نہیں جیوندا، جڑا لانتی بن جائے او رحمتی نہیں جیوندا۔ اچھا رحمت لینا چاہندے ہو، رحمت دے مستحق بننا چاہندے ہو، پھر سنو حدیث صحیح مسلم دی، نبی پاک علیہ السلام نے فرمایا اللہ دے گھراں دے وچوں جدوں بھی کسی اللہ دے گھر دے اندر لوگ جمع ہو جاندے نے تے اللہ دا ذکر کرن لگ جاندے نے، اللہ دا ذکر، اللہ دا ذکر، اللہ دا قرآن ہے، اللہ دا ذکر نماز ہے، اللہ دا ذکر کرن لگ جاندے نے۔ اے جی میں تسی آئے بیٹھے ہو اللہ دے گھر اندر، میرے شیخ مولانا قاری اصغر راشد صاحب نے حافظہ اللہ نے بڑی سونی قرآن دی مجلس سجائی ہوئی ہے، قرآن پڑھیا جا رہا ہے، قرآن سنایا جا رہا ہے، قرآن سنیا جا رہا ہے، قرآن دے کام تے گفتگو ہو رہی ہے۔ ایسی مجلس اللہ نو ایڈی چنگی لگ دی ہے، اللہ آسمان تو ایسی مجلس تے سکینت نازل فرما دیندے نے، راحت تے چین نازل فرما دیندے نے، تے اللہ دی رحمت ایسی مجلس نو اپنے گھیرے وچ لے لیندی ہے، اللہ دی رحمت دے گھیرے۔ میرا ایمان نبی پاک دی حدیث دے مطابق تسی اس ٹائم رحمتی بنے بیٹھے جے، اللہ دی رحمت دے گھیرے چاہے بیٹھے جے مسلمان بھائیو، اللہ دی رحمت اے بڑی وڈی خوش نصیبی ہے۔ کئی اس ویلے تاش کھیڑ رہے ہونگے، کئی شراباں پی رہے ہونگے، کئی مجرے ویکھ رہے ہونگے، کئی فلماں ویکھ رہے ہونگے، کئی اپنی یاران دیاں گپاں تے مجلساں میٹنگاں اٹینڈ کر رہے ہونگے۔ کڈے خوش نصیب ہو اللہ دے گھر وچ بیٹھے ہو تے قرآن دی مجلس وچ بیٹھے ہو، اللہ دی رحمت تانوں گھیرا پایا ہویا ہے۔ پھر تسی عام بندے نہیں یار، نبی پاک علیہ السلام فرماندے نے جدوں لوگ اکٹھے ہو کے اللہ دا ذکر کردے نے، قرآن پڑھ دے سن دے نے، اللہ نو ایڈے چنگے لگ دے نے، اللہ آسمان تے اپنے فرشتیاں اندر انہاں دا ذکر کرن لگ جاندے نے۔ تسی زمین تے رب دا ذکر پہ کر دے جے، اللہ آسمان تے فرشتیاں دی مجلس سے تہاڈا ذکر پہ کر دے نے۔ پھر میرے اللہ دی عدالت بڑی کمال ہے، دنیا دے چودھریاں دے ڈیرے اندر چودھریاں دا ذکر ہوندا ہے، اللہ دی قسم ہے میری مجلس دے اندر کوئی رکشہ چلان والا بیٹھا ہے، کوئی جناب فروٹ دی ریڑھی لاہن والا بیٹھا ہے، گارا ٹھون والا بیٹھا ہے، اللہ اپنی مجلس سے چوندہ بھی ذکر کر دے پہنے، اللہ دا بھی چرچا کر دے پہنے۔ اللہ اکبر، لہذا مسلمان بھائیو رحمت دے مستحق بننا ہے، قرآن نو سینے لاؤ، قرآن نال تعلق جوڑو، قرآن پڑھیا کرو، قرآن پڑھیا کرو، کیونکہ اللہ دا وعدہ ہے مینوں یاد تو کر میں تینوں یاد کراں، مینوں یاد تو کر میں تینوں یاد کراں، وچ قرآن دے خود فرماوندا اللہ اے
ماڑیاں دی گل بناوندا اللہ اے بگڑے سارے کم بناوندا اللہ اے ماڑیاں دی گل بناوندا اللہ اے ایتے کسے بندے نو کہو نا یار او بھائی نماز پڑھیا کر یار قرآن پڑھیا او مولوی جی تو آڈے کام نے اسی کاروباری بندے ہیں ساڑھی روزی دا مسئلہ ہے دکانہ کنے کھولنیاں نے مارکیٹاں کنے کھولنیاں نے ساڑھے مسئلے روزیاں دے اسی ہوں نمازہ پڑھئے کہ دکانہ چلائیے گاہک سارے مڑ جن اچھا تو آڈا کی خیال ہے راڑے ہو روزی تو انہوں تو آڈی دکان دے رہی اے ملا فیکٹریاں روزی دے دیا تو انہوں اور نہیں پائی جے دکانہ تو انہوں روزی دے دیا نے تو میں نوں دسو ہیر پینڈ دے جننے آوارہ کتے نے اینا دی بھی کوئی مارکیٹ ویکھی ہے تسی اے پرندے چرندے جننے آوارہ جانور پھر دینے اینا دی ملہ فیکٹریاں ویکھی ہیں جے کسے شیر دی کوئی فیکٹری ویکھی ہوئے تسی شاید زندگی چرندہ گوشت نہ کھادا ہوئے اللہ شیر نو روزانہ کھواندہ ہے یہ فکر نہیں بیٹھا روزی دا مسئلہ ہے وَفِي السَّمَاءِ رِزْقُكُمْ وَمَا تُوعَدُونَ رزق دے فیصلے تے میرا اللہ اسمان تے کر دے روزی اخیلی ساڑھا روزی دا مسئلہ ہے اچھا جیڑا دیندہ او دا ہی دار چھڑی بیٹھا ہے کمال نہیں پتھر دے وچ کیڑیاں نومی فکر نہیں پتھر دے وچ کیڑیاں نومی فکر نہیں کیونکہ تھاں تھاں رزق پچھوندا اللہ اے ماڑیاں دی گل بناوندا اللہ اے ماڑیاں دی گل بناوندا اللہ اے بگڑے سارے کم بناوندا اللہ اے ماڑیاں دی گل بناوندا اللہ اے قرآن پاک دی تلاوت قرآن پاک نال تعلق جوڑن دے 4 فائدے پنجواں فائدہ سن لو چلو آج ٹائم کافی ہو گیا ہے آج آپ پنجاں تے اتفاق کر لینے ہیں آج 5 میں تنوں او فائدے 10 چلے ہیں جڑے دنیا تے تنوں ہونگے دنیا تے کہ اگلی واری اللہ نے کتے موقع بنایا نا میں تنوں 5 فائدے او دسانگا جڑے تنوں مرن تو بعد ہونگے آخرت اندر لبنگے قرآن دے تعلق دے فائدے پنجواں فائدہ سنو یار میرے سمیت تسی جننے بیٹھے ہو ہر بندہ چاندہ ہے مینوں عزت لب جائے مینوں شہرت لب جائے مینوں وقار لب جائے اگر چاندے ہو ہیر والے ہو لاہوری ہو عزت چاندے ہو وقار چاندے ہو شان چاندے ہو تے سنو پھر قرآن والیاں دی شان سنو قرآن والیاں دی حدیث صحیح بخاری اندر نبی پاک فرماندے نے خیرکم من تعلم القرآن وعلمہ فرمایا لوگو تو آڈے بچوں خیر والے بندے پلائی والے بندے نیکی والے بندے عزت والے بندے شان والے بندے پتہ ہے کون نے قرآن پڑھن والے قرآن پڑھان والے قرآن سکھن والے قرآن سکھان والے قرآن دی تعلیم دین والے قرآن دی تعلیم لین والے پوچھ لو علماء کڑو میرے نبی گڈیاں والیاں دی گال نہیں کیتی میرے نبی کوٹھیاں والیاں دی گال نہیں کیتی گال اللہ دے نبی نے قرآن والیاں دی کیتی قرآن والیاں دی خیرکم من تعلم القرآن وعلمہ جڑے قرآن پڑھ دے نے بڑے خیر والے نے جڑے قرآن پڑھان دے نے بڑے خیر والے نے اللہ اکبر ویر جی عزت چاہی دیئے قرآن پڑھیا کر شان چاہی دے قرآن دی تعلیم حاصل کر لے اللہ دی قسم عزت قرآن والیاں دیئے آج کئی بے دین قسم دے لوگ آندھنے لو جی مولوی دی کڑی عزت ہوں دیئے مولوی بنا کے کی کرانگے حافظ بنا کے کی کرانگے حافظ تے پکھے مار جاندے نے ایک گلہ ہی رہ گئیاں حافظ تو آڈے ملک دا سیپا سلا رہے ایک گلہ ہی رہ گئیاں حافظ دی کڑی شان ہے تو آڈے ملک دا جرنیل ہی حافظ قرآن سوچاں بڑیاں پہیاں نے نہیں جی منڈے نو برگیڈیئر بنانا ہے انگلش پڑھائیے اچھا پڑھا لو اسی کو روکے پر قرآن بھی پڑھاؤ نا کیا حافظ قرآن برگیڈیئر نہیں بڑھ سکتا دین دا عالم انجینئر نہیں بڑھ سکتا حافظ قرآن تو اڈے ملک دا جرنیل بن گیا تے حافظ قرآن ملک دا وزیر اعظم نہیں بن سکتا بن سکتا ہے ساڑیاں سوچاں تبدیل ہو گئی نے مولوی بنا کے کی کرو مولوی پکھے مار جاندے نے زندگی کدی مولوی پکھا مردہ ویکھیا ہے تسی رجے مرے ویکھے ہونے نے مولوی نہیں پکھا مردہ اللہ دیاں رحمتیں ہی بڑیاں عالم دین تے مولویاں تے اللہ دا فضل ہی بڑا ہے کھلا کھاندے نے سونا پاندے نے تے ماشاءاللہ 4 ویاہ کراندے نے 28 بچے کاری یعقوب صاحب تے اخی عالم دین کڑا پکھا مر جگہ اے سلاب ہے نا اور مولوی سارے انہوں کھواندے رہنے جا
علماء ہی پہنچے ہوئے سن انہاں لوگاں دی مولوی ہے بھوکے مارے مولوی لوکاں نو کھواندے پھردے نہیں غلط بات ہے غلط سوچ ہے آپ مولوی بناواں گے کی ہوئے گا اکھے مولوی دی کیڑی عزت ہوندی ہے مولوی دا کیڑا وقار ہوندا ہے میں تہاڈی مجلس سے کہہ رہا تسی منو گے اللہ دی قسم چک کے آنا اگر معاشرے اندر عالم دین دی عزت نہیں قرآن والے دا شان نہیں پھر کسے دی عزت نہیں پھر کسے دا وقار نہیں پھر کسے دی شان نہیں تسی کہنا لو جی یہ کیڑی گل ہوئی وکھاواں پھر تانوں مولوی دی عزت اچھا تہاڈے ملک کے سب تو بڑا عہدہ کیڑا ہے وزیر اعظم والا بڑا عہدہ ہوئے گا صدر والا بڑا عہدہ کاڑے جرنیل بڑا وڈا ہوتا چلو ایک مثال دینا تنو سمجھ آ جائے اے تہاڈا مدرسہ جامعہ صدیقیہ ہاں اللہ اکبر و مدرسہ تعلیم القرآن اے جڑا مدرسہ تہاڈے سامنے حضرات محترم جڑے ادارے تسی بیٹھے ہوئے جے ایتھے ہن اذان ہو گئی ہے حضرات محترم اذان ہو گئی ہے اللہ دا کرنا ہے سویا تہاڈے علاقے دے ایم این اے صاحب بھی آ گئے ایم پی اے صاحب بھی آ گئے چلو انج سمجھو وزیر اعظم صاحب بھی آ گئے نے ملک دا جرنیل بھی آ گیا ہے حضرات محترم تہاڈا صدر بھی آ گیا ہے نماز دا ٹائم ہو رہا ہے کھڑے ہوئے نے انتظار اندر پوچھیا چودھری جی کی دا انتظار ہے اخے حافظ جی آن والے نے کاری صاحب آن والے نے او کاری قرآن پاویں ماڑے کھردا ہوے پاویں کالے رنگ دا ہوے انتظار کی دا ہو رہا ہے کاری قرآن دا ہو رہا ہے آ گیا حافظ جی سلام ہوے آؤ نظر سنو نماز پڑھاؤ نا تے اے سارے ان لینا بڑھا کے کھڑے ہو گئے حافظ جی کتھے آئے مصلی رسول تے آئے اے سارے مجمع چ بہ گئے کاری قرآن کتھے آیا ممبر رسول تے اوے دنیا ممبری نو روئی جاندی ہے او نبی دے ممبر تے چڑھ کے کھڑوتا ہے شان کی دا زیادہ کاری قرآن دا شان زیادہ اچھا ان کاری قرآن دی عظمت نو سناوا کاری صاحب مصلی تے آ گئے انہاں لینا بنا لیاں پیچھے سارے لینا بنا کے کھڑے ہاتھ بن کے کاری صاحب اللہ اکبر کہہ کے نماز شروع کر دیتی ہن دل کرے کاری اصغر صاحب تے پونے گھنٹے دا قیام کرن جاؤ خاں تسی رکوع ہے کوئی ہمت تہاڈے چ اوہ مولوی دی کیڑی عزت ہوندی ہے کھڑاوے گھنٹہ تمانوں پڑھاوے 2 سپارے پہلی رکعت کھڑوتے ہی سارے عام گل نہیں اگے جائیں گا اللہ شکل بدل کے رکھ دے گا پتہ ہی نہیں تینوں عالم دین دی اوہ مولوی دی کیڑی عزت ہوندی ہے ود کھا کے جے شکل نہ بدل دے رب عزت کوئی نہیں عالم دین دی ماش تسی دیندار لوگ بیٹھے جے حاجی جے نمازی دولت مند ہونا جرم نہیں دیندار نہ ہونا جرم ہے جڑے دین دے دشمن گلاں کر دے نا مولویاں دی میں انہوں نے مخاطب کر کے کہہ رہا اچھا کاری صاحب نماز پڑھا رہے نماز پڑھان دے کاری صاحب سجدے چلے گئے اینج کاری صاحب نے پیر جوڑ لے تے سارے کاری دے پیران دے پیچھے نے کاری اگے اللہ نے دنیا دے چودھری کاری دے پیرے جھکا کے دنیا نو پیغام دیتا ہے اٹھے چودھری دس مینوں شان والا کون ہے مقام والا کون ہے کاری قرآن دی عزت نہیں پھر کسے دی عزت نہیں لہذا بنو کاری قرآن بنو حافظ قرآن بنو عالم دین عزت بڑی لبے گی وقار بڑا لبے گا آخر نہیں جی مدرسے گلا کے بچے نو کی کرنا ہے مدرسے دی کڑی فلان چودھری صاحب دا پتر جاندہ ہے انہوں BMW تے چھڑن جاندے نے کالج فلان بندے دا جناب بیٹا جاندہ ہے انہوں جناب فارچی انر تے چھڑن جاندے نے فلان نمبردار صاحب دا بیٹا کالج یونیورسٹی جاندہ ہے وہ دے واسطے فارچی انر ہم دیئے فارچی انر انہاں دی کیڑی گل ہے اے تے ستے جناب کروڑ دے نے اکھاں مردے مسیتے آ جاندے نے اللہ اکبر پیدل ہی آندے پیوندے نے انہاں دا کوئی پروٹوکول نہیں بھائی جی تسی ویکھیا نہیں پروٹوکول تسی ویکھے انہاں دے لیڈراں دے بچے تسی ویکھے چودھریاں دے بچے وکھاواں تانوں قرآن پڑھن والے دا پروٹوکول وکھاواں تانوں دین پڑھن والے دا پروٹوکول اے ویکھ بچہ پڑھن واسطے نکلن لگا ہے گھروں قرآن بچہ نکلن لگا اپنے گھروں میں منیا چلو فارچیونر نہیں آئی BMW نہیں آئی دے واسطے جناب کوئی وڈی لگزری گڑی نہیں آئی حضرات محترم گڑیاں تے کی کرنا ہے آسمان تو فرشتے آ گئے وہ نئے دے پیرا تھلے آ کے پر وشاہ دیتے نے تو زمین تے چل کے نہیں ہو جانا چھاڑے پران تے چل کے جانا ہی 10 مینوں پروٹوکول کی دا زیادہ 10 مینوں شان کی دا زیادہ 10 مینوں مقام اوے بچی ہو گھبرایا نہ کرو ٹینشن نہ لیا تو اڈا شان بڑا اونچا ہے اوے او گڈیاں پہ جاندے نے تسی فرشتاں دے پران تے
تے چل کے آندے ہو فرشتیاں دے پیراں تے چل کے آندے ہو اور پروٹوکول تانوں دساں اچھا بچہ جا رہا کرو پڑھن کالج ایدی ماں دعا کر رہی اللہ میرے پتر نو کامیاب کری ایندا باپ دعا کر رہا ہے ہر قرآن پڑھن والا کرو نکلیا ماپے تے دعاواں کر دے ہی نے اے دے واسطے سمندر دیاں مچھلیاں بھی دعاواں کر رہیاں نے سمندر دیاں تہمیں چ رہن والیاں مخلوقاں بھی دعاواں کر دیاں اللہ دین دے رستے تے چلن والے نو کامیاب کر دے اللہ قرآن پڑھن والے نو عزت دے دے میرے ویر جی اللہ دے قرآن نال تعلق جوڑ لو اپنی اولاد نو دیندار بنا کے جا اے تیری اولاد تیرا کی بینک بیلنس ہے اج کوٹھی دا بڑا خیال ہی گڈی دا بڑا خیال ہی اپنی زمین دا پیڑی دا بڑا خیال ہی مار جانا ہے دنیا چھڑ کے چلا جانا ہے اللہ دی قسم ہے تیری سکی اولاد نے تیرے ہاتھ دے اندر 500 دی چاندی دی مندری بھی نہیں ہو جان دینی اے تیرا لٹھے دا سوڑ کرنڈی دا سوڑ پا کے لا دین گے پار چھڑن گے لیران لیران کر چھڑن گے تے دو جناب چولیاں دے اندر تینوں لپیٹ کے کپڑیاں چ لپیٹ کے فقیراں والی شکل بنا کے تینوں سٹ دین گے قبر دے گڑے اندر پتہ نہیں کسے دعا بھی کرنی کہ نہیں کرنی کنے کرنی جنوں آندی نہیں انہیں دعا کی کرنی ہے اللہ دیا بندیا مار جانا ہی کوئی انج دا بھی بنا جا ایسا نہ ہوئے تو مار جائیں تے تیرے پیچھوں کوئی نوینی گال بھی نام دا آندی ہوئے ربنا غفر لی ولی والدیا وللمؤمنین یوم یقوم الحساب کوئی انج دا بنا جا اے جڑا فقیر تیرے سامنے بیٹھا ہویا ہے میں سائیوال دیکھ دے ہاتھ نال تعلق رکھنا راوی دے کنارے نور شاد علاقے اندر شیخ نو پتہ ہے میرے علاقے دا ساڈا اکرم اسی مدرسہ فیلو بیاں شیخ جامعہ عزیزیہ سائیوال بابا جی یحییٰ رسول نگری رحمت اللہ علیہ دے ادارے جو پڑھے نے قرآن دے کاری بنے نے میں بھی ہوتے تعلیم حاصل کی تھی حضرات محترم سائیوال تو 25 کلومیٹر دی مسافرت تے میرا بائی گاؤں ہے جدوں میں پڑھتا رہا نا جامعہ عزیزیہ اندر کچھ کار دے حالات بڑے ماڑے سن غربت بڑی سی پر میرا باپ غربت دے باوجود مینوں مدرسے گلاندا دین ول گلاندا تادی سے نعمت دے طور تے دسن لگا ماں اللہ دی قسم ہے اگر میرا باپ مینوں دین نال منسلک کر گیا ہے میری ایک نماز بھی انج دی نہیں ایک تقریر بھی انج دی نہیں ایک خطبہ جمعہ بھی انج دا نہیں کہ میں اپنے مرن والے باپ واسطے دعاواں نہ کردا ہواں کوئی ایک تا انج دا بنا جا تو مر جائیں تے کہندا پھر ربنا اغفر لی ولی والدیا وللمؤمنین یوم یقوم الحساب رب ارحمہما کما ربیانی صغیرا ایک تینج دا بنا جا ایک تیرے لاہور پچھلے چند سال اندر میں پڑھیا اخبار ایک بندے نے 22 سال اپنے بیٹے نو پڑھایا دوسرے ملکیں پڑھایا جدوں پتر پڑھ کے واپس ڈگریاں لے کے آیا باپ مر گیا تے جنازہ پڑھن لگے تے مولوی صاحب نو کہندا مولوی جی دسو جنازے کی پڑھنا ہے اونے کہ یار 22 سال پڑھیا تے تینوں اینا بھی نہیں پتا نماز جنازہ دعا کڑی پڑھنی ہے آدھا مینوں کوئی نہیں جے پتا 22 سال پڑھیا باپ دی قبر تے ساریاں ڈگریاں نو آگ لا کے جلا دیتا جوان نے ابا اٹھ کے دس نا میں کنوں پڑھا تے رب تینوں معاف کرے گا کیڑی ڈگری پڑھا تے اللہ تیرے تے رحم کرے گا کوئی انج دی ایک ڈگری باپ ویریا انج دی کوئی ایک ڈگری اولاد نو لے کے دے جا جڑی پڑھے تے تیرے واسطے صدقہ جاریہ بن جاوے سلام ہے انہاں ماپیاں نو جنہاں نے جامعہ صدیقیہ مدرسہ جناب تعلیم القرآن جو بچیاں نو حفظ کرایا ہے سلام ہے انہاں بچیاں نو جنہاں اپنے سینے اللہ دا قرآن محفوظ کیتا ہے عزت بڑی قرآن والے آندی اپنی اولاد نو دیندار بنا کے جا ایسا نہ ہوئے مر جائیں تے تیری اولاد نو دعائی کوئی نام دی ہوئے نماز جنازہ دی دعا نام دی ہوئے نماز نام دی ہوئے دعا اولاد نو دیندار بنا کے جا کتے یاد آئے اللہ دے ولی مولانا عبد المنان وزیر وادی رحمت اللہ علیہ اکھا تو نبی نے سن اللہ دے ولی اللہ اکبر فرماندے نے میرے باقی پہنا پائی بالکل ٹھیک سن تے میرے ابو جی نے سارے انو دنیا پڑھائی تے میں نبی نہ سی میں نو کہندے تو کسے کام دا نہیں جا تو مدرسے ٹر جا تو دین وال چلا جا ساڈا حال ہے یہ جڑا بچہ کسے کام دا نہ ویکھیے اونوں مدرسے پانے تے قرآن دا اے اللہ دا فضل ہے قرآن دی برکت ہے او ساڈے رنگا نکما پھر خطیب بن جاندا اسی نکما سمے کے پانے وہ بھی پڑھ گئے بڑے وڈے عالم بنے وقت دے فرماندے نے ابو جی فوت ہو گئے ایک دن خواب وچ ویکھیا تے جنت سیر کر رہے میں کہا ابو جی کی حال ہے کہندے نے اللہ دا بڑا فضل ہویا پتر عبد المنان اللہ نے مینوں جنت دے دتی آ پر میرے دل وچ ایک حسرت رہ گئی ابو جی اجے بھی حسرت او کیڑی کہنے لگے پتر کاش میرے سارے پتر نے ہوندے میں سارے نو دین پڑھا مینوں تے پتہ ایتھے لگیا قرآن والے دا ایڈا اونچا شان ہے
میں میں دنیا نو پیاریا ویر جی بچیاں نو قرآن پڑھا لو دین پڑھا لو اپنے بچیاں نو حقیقی تیرا سرمایہ تیری اولاد ہے لہذا بچیاں نو دیندار بناؤ بچیاں نو حافظ قرآن تے قاری قرآن بناؤ شان بڑی لبے گی مقام بڑا لبے گا خیرکم من تعلم القرآن وعلمہ دین پڑھانا ہے دین انشاءاللہ پڑھاؤ گے نا ہاتھ کھڑے کر کے وعدہ کرو اسی مدرس سے بچہ ایک بچہ ضرور داخل کرانا ہے اولاد کراؤ گے نا انشاءاللہ دیندار بنانا ہے ہون تے بھی گل نہیں رہ گئی کہ حافظاں نو کیڑی جناب عزت مل دی ہے کاریاں نو کیڑی عزت مل دی ہے نا ویر جی عزت قرآن والیاں دی ہے عزت دین والیاں دی حسیمہ شردہ میدانے فرمیسی رب رحمانے قرآن والے اچھے شان والے قرآن والے اچھے شان والے نظر آسن بچ خزینے کئی چمکد حسن سینے ایمان والے اچھے شان والے حافظ قرآن دیاوے دس جنت نو لے جاوے اج اس نو حق ہے حاصل جنو مرضی بخشاوے ماں باپ بلائے جاسن سونے تاج پوائے جاسن ماں باپ بلائے جاسن سونے تاج پوائے جاسن پہچان والے اچھے شان والے میں کیا کرنا ماں اوتھے جڑے چودھری آندے نے لو جی مولوی بڑا کی کرنا ہے انہاں پوچھنا ہے اوئے اینو تاج کتھوں لبیا ہے تے رکشا نہیں سی چلاندا آواز آنی ہوندا پتر قرآن دا قاری ہے اینو بھی تاج لب گیا ہے تے اٹا ٹوندا سی ہوندی بیٹی قرآن دی حافظہ ہے ماں باپ بلائے جاسن سونے تاج پوائے جاسن پہچان والے اچھے شان والے حافظ و قاری و طالب علم میری مجلس سے بیٹھے ہو قرآن پڑھنے والے کدی نہیں گھبرانا ٹینشن بالکل نہیں لینی بعض دفعہ ایسا ہوندا ہے استاد جی ناراض ہو کے مار لیندے نے بعض دفعہ کھانا تباہ دے مطابق نہیں ہوندا دین پڑھنے واسطے پردیس بھی کٹنے پیندے نے گھروں باہر رہنا پیندا ہے ٹینشن نہ لیا جے گھبرا جنا انہاں قربانیاں دا بدلہ بڑا بڑا لبے گا عزت بڑی لبنی ہے دنیا وچ بھی تے آخرت وچ اے جڑا فقیر تیرے سامنے بیٹھا میں اگے دسیا ہے سائیوال تو 25 کلومیٹر دی مسافرت تے میرا بائی گاؤں ہے تے جدوں میں پڑھدا رہیا نا جامعہ عزیزی اندر ساڈے پنڈوں کوئی سواری نہیں سی آندی سائیوال شہر نو تے کار دے چ غربت نہیں سی سائیکل بھی اپنا کوئی نہیں سی 10 کلومیٹر تک مینوں ابو جی پیدل چھڈن واسطے آندے سن تے پیدل لے کے جاندے ہوندے سن اللہ اکبر قرآن دی تعلیم واسطے ایک دو دفعہ ایسا ہویا نا ویریو کہ 25 کلومیٹر تک میرے ابو کہنے لگے پتر آج سواری نہیں لبنی مینوں آج خیال آندا ہے شاید میرا غریب باپ سی اندے کول کرایا کوئی نہیں سی مینوں کہندے پتر آج پیدل ہی جانا پینا ہے آج سواری نہیں لبے گی اسی پیدل چلنے جناب 25 کلومیٹر دی مسافرت کی تھی بچہ سی تے میرے پیراں چ چھالے نکل آئے تے پیراں چ خون نکلن لگ گیا بیٹھ کے ایک درخت تھلے میں کہا ابو جی میرے کولوں نہیں پڑھیا جاندا قرآن میں کوئی نہیں پڑھنا دین ابو کہنے لگے پتر کا دلی گھبرا گئے میں کہا ابو جی ایکڑی گل ہوئی لوکاں دے بچے گھروں چیزاں لے کے آندے نے میرے کول کرایا نہیں ہوندا لوکاں دے بچے خرچے لے کے آندے نے ساڈے کول سائیکل بھی نہیں کہ تسی مینوں چھڈ کے آؤ سائیکل تے نہیں پڑھدا اے تے نالوں بہتر ہے میں مزدوریاں کر لینا وا اے تے نالوں بہتر ہے میں جناب تواڈے نال اٹاں گارے ٹو لواںگا بہتر ہے میں تواڈے نال کوئی محنت مزدوری کرنا کچھ تسی کماؤ کچھ میں کماواں تے باپ ہی ہوندا ہے باپ ورگی عظیم ہستی بھی تانوں نہیں لبے گی سکے بھرا بھی ترقی برداشت نہیں جے کر دے سکے بھرا بھی بھراواں نال حسد کر دے جے پر باپ انج دی عظیم ہستی ہے ویریا ہمیشہ باپ آندا ہے میرا پتر میرے تو اگے نکل جائے آپ مزدوریاں کردا ہے بیٹے نوں پڑھاندا پیا ہے لوگ کہندے نے مزدوری تے نال نہ پیسے کمایا کر آندا نہیں تاں ہی دیندے واسطے میں تکے ہی تاں پیا کھانا وا میرے پتر نوں تھکے نہ کھانے پے جان میں تاں ہی تے مزدوریاں پیا کرنا وا میرے پتر نو پڑھانا ہے کل نو اٹا نہ ٹونیاں پے جان ویر جی اپنے باپ دا ادب کریا کر اس باپ دے ساری زندگی دیاں محنت لا لا کے تینوں کسے کھاتے لا جاندے نے تے آپ قبراں چ پے جاندے نے جدوں سکون دے لوٹیاں دا ٹائم ہوندا ہے اودوں ماں باپ
پیندے نے ادب کریا کرے نہ ماپیاں دا حیا کریا کر میں اپنے باپ دی گود وچ بیٹھ گیا تے رون لگ گیا میں کہا ابو جی میرے کول نہیں پڑھیا جانا تے مینوں بڑی چنگی طرح یاد ہے میرا باپ میرے سر تے ہاتھ رکھ کے نالے اتھرو پیا وگاندا سی غربت دی وجہ تو نالے مینوں کہندا سی پتر نہ گھبرایا کر نہ ٹینشن لیا کر ایویں روندا پیا سائیکل کوئی نہیں تے خرچہ کوئی نہیں میرا بیٹا تو قرآن پڑھ جا میں تینوں دین والے پاسے لایا ہے قرآن والے پاسے تو قرآن پڑھ جا تو سائیکل نو روئی جانا ہے اللہ تینوں گڈیاں دے چھڈے گا تو سائیکل نو روئی جانا ہے اللہ تینوں عزتاں دے چھڈے گا آج گڈیاں موجود نے شہرت رب نے دتی ہے عزت رب نے دتی ہے تو آٹے ورگے ویر بھی استقبال واسطے کھلوتے ہوندے نے گناہگار دے حضرات محترم میرے اللہ دی رحمت میرے باپ دیاں دعاواں دا ثمر ہے ویر جی قرآن پڑھو عزت لبے گی حضرات محترم مینوں میرے باپ آگیا سی زندیت رکھ کے پتر نہارو سیکل دی کڑی گل نے قرآن پڑھ تینوں اللہ گڈی دے چھڑے گا آج گڈیاں موجود نہیں باپ موجود کوئی نہیں اے سارا کچھ قرآن دی برکت ہے اسی تے مجھان دے گٹے کٹنے لوگ سی دیاتی جے بندے راوی دے رہن والے سی اللہ اکبر حضرات محترم کی پتہ سی اسی لاہور بھی جاواں گے کی پتہ سی اسی لوگاں نو قرآن بھی پڑھ ایک قرآن دیاں برکتاں دین دیاں برکتاں اللہ تعالیٰ نے ساڑھے ورگے نکمیاں نو سٹیجاں تے بینا سکھا دیتا بیان کرنا سکھا دیتا قرآن پڑھو طالب علم و عزت لبے گی اور دنیا دے سارے دکھ توڑے ہو تو دور ہو جان گے جدوں اللہ فرمان گے آج قرآن پڑھ دا جا تے منزل چڑھ دا جا جتھے آج تیری بننا سے اتھے ویکھج میری عطا اتھے ویکھج میری عطا آج ویکھ تو رب دے فضل لے تیرے واسطے ہیں محلے مرجان والے اچھے شان والے قرآن والے اچھے شان والے نظر آسن بیچ خزینے کئی چمک دے حسن سینے ایمان والے اچھے شان والے ان هذا القرآن يهدي للتي هي اقوم ويبشر المؤمنين الذين يعملون الصالحات ان لهم اجرا كبيرا اللہ تعالیٰ نے قرآن والے نو بڑا بڑا اجر دے اللہ تعالیٰ کو دعا ہے جو سنیا سنایا اللہ سانو سارے نو عمل دی توفیق عطا فرمائے ہاں جی بابا جی کی کہہ رہے بگڑے سارے کم بنوندا اللہ ماڑیاں دی گل بنوندا اللہ ماڑیاں دی گل بنوندا اللہ وضحا دی صورت یارو دس دیئے وضحا دی صورت یارو دس دیئے سب تو پہلے نات سنوندا اللہ ماڑیاں دی گل بنوندا اللہ مینوں یاد تو کر میں تینوں یاد کراں مینوں یاد تو کر میں تینوں یاد کراں وچ قرآن دے خود فرموندا اللہ ماڑیاں دی گل بنوندا اللہ پتھر دے وچ کیڑیاں نو وی فکر نہیں پتھر دے وچ کیڑیاں نو وی فکر نہیں کیونکہ تھاں تھاں رزق پچھوندا اللہ ماڑیاں دی گل بنوندا اللہ تھک تسی بھی گئے ہو تے میں بھی بڑا تھک گیا جی انشاءاللہ انہاں واسطے دعا کرنے اگر تسی اجازت دیو تے دو جملے میں پڑھ دینا کہ تھک گئے ہو حبشوں آئی شان تک لے
حبشوں آئی شان تک لے. اگر تسی بولو گے نا تو تانوں آج میں ایک تحفہ بھی دے جانا ہے. اچھی کہو خاں سبحان اللہ. ایک تحفہ دینا ہے تانوں یاد رکھو گے اگلے سال تک. بلاؤ یا نہ بلاؤ پر یاد تسی ضرور رکھو گے. حبشوں آئی شان تک لے ڈولیا نہیں ایمان تک لے. کعبے اُتے اذان تک لے. آقا پوچھ دے جنت دے اندر ٹر دائے کون ہور پیا. ٹر دائے او زمین اُتے جنتاں دے وچ شور پیا. ٹر دائے او زمین اُتے جنتاں دے وچ شور پیا. کالے رنگ وچ جمال تکے آئے حبشہ دا اک لال تکے آئے جس نے سونا بلال تکے آئے. آقا پوچھ دے جنت دے اندر ٹر دائے کون ہور پیا. ٹر دائے او زمین اُتے جنتاں دے وچ شور پیا. تحفہ لے لو تحفہ. ایک جملہ پڑھاں گا اگر تسی بولے تے پھر سارا دے دیاں گا نہیں تا دے کر رکھ لواں گا کول. اوے سونا جگ تے شاہ امم آیا. سونا جگ تے شاہ امم آیا. ونڈن دکھیاں دے غم آیا. ونڈن دکھیاں دے غم آیا. جڑا پوری تقریر اچ نہیں بولیا او دے بولن دا ٹائم آ گیا ہے. کوئی عبداللہ دا چین چمے کوئی زلف چمے کوئی نین چمے. کوئی زلف چمے کوئی نین چمے. چمن جبریل قدم آیا. چمن جبریل قدم آیا. ونڈن دکھیاں دے غم آیا. زندہ قبراں وچ پیندیاں سی. آقا آئے بیٹیاں کہندیاں سی. آقا آئے بیٹیاں کہندیاں سی. کی کہندیاں سی؟ تیرا آمنا ساڈے کم آیا. تیرا آمنا ساڈے کم آیا. ونڈن دکھیاں دے غم ہے. بڑا بڑا جملہ جے. جگ تے سردار او آیا ہے جدی کل کائنات رعایا ہے. جگ تے سردار او آیا ہے جدی کل کائنات رعایا ہے. اور جدی کل کائنات رعایا ہے. کیویں رعایا ہے؟ امت دا بن حاکم آیا. امت دا بن حاکم آیا. ونڈن دکھیاں دے غم آیا. سونا جگ تے شاہ امم آیا. ونڈن دکھیاں دے غم آیا. فقیران آئے صدا کر چلے. صدا خوش رہو ہم دعا کر چلے. تاک رات دینہ دعوت دے جو کی تاک رات دینہ نہیں پھساؤ نا دعا. میں دیکھنا ڈیری ویخ. چلو حضرت ان وڈے نے میں چلو یہ دیتے کوئی کرنے ہیں انشاءاللہ. دعا کرو میں کسی نے دیتی نہ. اے مسجد دی تعمیر دوبارہ ہوئی ہے تو انہوں سارے ہیں پائیاں نو پتہ ہے. تے جنہ پائیاں نے مسجد دی تعمیر واسطے حصہ پایا اے چیئرمین محمد انور اوان صاحب اور حاجی افتخار احمد اوان صاحب. حاجی محمد اکرم صاحب اکرم اوان صاحب. ٹھیکیدار محمد اسلم مغل صاحب. حاجی شبیر حسین صاحب. صاحبزادہ ماسٹر خورشید اقبال مرحوم
اللہ انہوں دی مغفرت فرمائے صاحبزادہ حاجی محمد یونس مرحوم صاحب، ملک عبد الوحید صاحب، اوان صاحب اور بھائی محمد یاسر مغل صاحب، عمر نذیر اوان صاحب، حاجی خادم حسین سندھو صاحب، اللہ تعالیٰ انہاں سارے دی محنتاں قبول فرما لے، بالخصوص قاری اصغر راشد صاحب، اللہ تعالیٰ سارے دی محنت قبول فرمائے، اے اللہ دا کارنا سارے واسطے اللہ ذریعہ نجات بنا دے، صدقہ جاریہ بنا، بیماراں واسطے فوت شدگان لوگاں واسطے دعا فرماؤ۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین، اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید، اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید، رب اجعل لی مقیم الصلاۃ ومن ذریتی ربنا وتقبل دعا، ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب۔ یا اللہ جتنے مسلمان پریشان حال نے سارے دیاں پریشانیاں دور فرما، اللہ جتنے مسلمان دنیا چھڑ کے چلے گئے سارے اہل ایمان دیاں قبرانو جنت دا بغیچہ بنا، یا اللہ جتنے مسلمان زندہ نے صحت والیاں ایمان والیاں علم عمل والیاں حیاتیاں عطا فرما، یا اللہ کشمیر فلسطین دے مظلوم مسلمانہ دی غیبی مدد فرما، یا اللہ اس مسجد اس مدرسے نو رہندی دنیا تک آباد فرما، قاری اصغر صاحب انہاں دے معاملین سارے دی محنت قبول فرما دے، یا اللہ رات گئے تک تیرے بندے تیری رضا واسطے تیرے کارج بیٹھے رہے، اللہ انہاں سارے دا بیٹھنا قبول فرما، یا اللہ ساڑا فقیران دا سفر بھی قبول فرما لے، یا اللہ تینو تیری کبریائی دا واسطہ مولا جتنے مسلمان بیمار نے اسپتالہ اندر کراندر میری مجلس اندر اللہ سارے انہوں صحت کاملہ عاجلہ عطا فرما، یا اللہ جو مسلمان فوت ہو گئے انہوں نے قبرانو جنت دا بغیچہ بنا، اللہ جنہیں دکھی دے لائے سارے اندے دکھ دور فرما، یا اللہ میریاں ماما بہنہ دے دنان دی نیک حاجات نو پوریاں فرما، یا الہ العالمین یا رب العالمین، اللہ تو رحیم ہے، تو کریم ہے، تو علی کل شیء قدیر ہے، اللہ سونے اپنی رحمت دے نال مولا کریم اپنے بندیاں نو نیک نرینہ صالح اولاد عطا فرما، جنہیں بے اولاد نے اللہ سارا نو نیک اولاد دے، جنہاں نو دتی ہے تابعدار بنا دے، جنہاں نو بیٹیاں دتیاں انہاں دیاں بیٹیاں دے مقدر بھی اچھے بنا، یا اللہ میرے سمیت جنہاں دے امی ابو فوت ہو گئے اللہ صبر جمیل عطا فرما، رب ارحمہما کما ربیانی صغیرا، یا اللہ سڑے والدین دے حال تے رحم فرما، یا اللہ تو انہاں دی مغفرت فرما، یا اللہ جنہیں مسلمان زندہ نے صحت والی لمبی زندگی عمل والی عطا کر، یا اللہ اسی تیرے بندے ہیں، اللہ تیرے بندے ہیں، تو مولا ہے مولا، اللہ تو ساڑا خالق و مالک ہیں، اسی عاجز لوگ ہیں، اللہ اسی فقیر ہیں، تیرے منگتے ہیں، اللہ تیرے دربار اندر تیرے منگتے آئے بیٹھے، اللہ ویک تیرے بندے نہ لا تگے نہ منا تگے نہ عزا کے نہ غبل لگے، تیرے سامنے چوڑیاں پھیلائی بیٹھے مولا، انہ دیاں لوڑا تھوڑا تو پوریاں فرما دے، یا اللہ اسی ہر حال اندر تیرے تے راضی، رضیت باللہ ربم و بالاسلام دینا و بمحمد النبیہ، مولا تو ہی ساڑے تے راضی ہو جا، ربنا آتنا فی الدنیا حسنتا و فی الآخرت حسنتا و قنا عذاب النار، وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و آلہ و اصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔ کوئی ساتھی جائے نہ بھئی کھانے دا